جليل القدر رفيع الذكر مطاع الأمر جلي البرهان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا مثال له ولا نظير له ولا ند له ولا ضد له ونشهد أن سيدنا ومولانا وسندنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون ومن الناس من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا أولئك لهم عذاب صدق الله خالق المولانا العظيم اج بارہویں تیرہویں رات مسلسل جاگتے ہیں اور بول دیا رات نو مجلس ختم ہونی ڈیڑھ دو بجے پھر لاری پھڑنی پھر آنا شکر ہے اللہ تعالی دا جن نے اور زندگی اس واسطے دیتی ہے کہ ذکر مصطفیٰ کرتا رہے دعا ہے کہ اللہ تعالی سرور دو عالم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طفیل اللہ میری اور تہاڈی حاضری منظور و مقبول فرمائے لاکھ تے 24,000 نبی رسول اور پیغمبر رلا مرلا کے جننے بھی بنے علیہم السلام اجمعین یقین جانیو جیڑا بھی نبی اس کائنات ارضی تے تشریف لے آیا اس نبی نے تین کام کیتے پہلا کام رب دی توحید دا دوسرا کام قوم دی اصلاح دا تیسرا اور آخری کام لوکو گھبرائیو نا ایک لغا ہوندا ہے جدا نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم گویا اس کائنات دے کھاڑے اندر یا اس جہان دے ویڑے اندر جڑا اصل جاننا جڑی اصل حقیقت یا جڑی اصل بات سی وہ ٹکدی اور پھبدی کالی کملی والے نال سی صلی اللہ علیہ وسلم ہر نبی کیا آدم کیا نوح کیا یوسف کیا یونس کیا شعیب کیا زکریا کیا یحییٰ
کیا موسیٰ کیا عیسیٰ جتنے بھی تشریف لے آئے او نبی تین کم کردے سن. پہلا کم رب دی توحید دا، دوسرا کم قوم دی اصلاح دا، تیسرا کم فکر نہ کریو ایک لگاؤ. ایسے ہی اعلان دی راو اندر اج موسیٰ علیہ السلام اپنی قوم وچ آخری خطبہ دے رہے نے. ہن اس نبی نے بھی تے اعلان کرنا ہے کہ لاؤ بھائی ایک لگا آ رہے ہیں. تے یہودی اپنی کتاباں ٹھپ کے نبی کو رس کے باہر تر گئے. اللہ دا نبی انہاں نو منان واسطے باہر تشریف لے گئے. فرمایا تانوں کیڑا بمب بج گیا ہے، کی ہویا ہے؟ میں تعریف ہی پیا کرنا، میں تانوں اللہ دی کتاب ہی پیا سنانا. منہ وٹ کے باہر تر گئے. وہ گل کی ہونا کیا سانو اس گل کی سمجھ نہیں آتی؟ تو اللہ دا رسول نہیں؟ فرمایا بے شک. تو اللہ دا نبی نہیں؟ بالکل. تو پیغمبر نہیں؟ بالکل. تو صاحب کتاب نہیں؟ بالکل. تینو اللہ نے معجزے نہیں دیتے؟ دیتے نے. تینو اللہ نے فرعون سے فتح نہیں دیتی؟ دیتی ہے. تیرے پیچھے اسی بھی حلوے شلوے کھاندے رہے ہاں. کیڑی کمی ہے تیرے وچ کہ تو جدو بھی حضور دا ذکر کرنا ہے تیریاں اکھاں روندیاں رہندیاں نے اور تیرے چہرے تے چاہ چھلک دے رہندے نے. کیا اس رسول اندر اور تیرے رسول اندر فرق کی؟ ہو سکتا ہے قوم بھی سچی ہوئے اپنے نبی دی کھار آ گئی ہوئے ہونا. تو آنو نہیں اپنے عالم دی کھار آؤں گی. نا سی تسی جیدے مگر جمعے پڑھ دیو نمازہ پڑھ دیو کوئی سانو جو مرضی پی آکھے تو آنو نہیں کرنی آؤں گی. تے نا سی دیکھو ظلم تم بھی رسول وہ بھی رسول انہوں بھی اللہ ہی کلنا ہے تینوں بھی اللہ ہی کلنا ہے تے ایدی او دی شان. یہ مسئلہ اختلافی ہے. جمعہ تو بعد میرے کو کچھ کی جائے یہ مینو آؤں ہے. جمعہ تو بعد میں حاضر ہاں مسئلے دی تشریح کر جائے. سیدنا موسیٰ علیہ السلام نے فرمایا وا میری قوم آلے دے اس نبی دا میں نہ آئی لیا تے تانوں تکلیف شروع ہو پئی ہے. میں کی دسا او دی تے تی دی نشانے او دے تے غلامہ دی نشانے کہ اللہ تعالی قیامت والے دیارے جدوں اس نبی دی تی نو پیش کرے گا تے اللہ تعالی فرمائے گا اے محشر دی عدالت والے او نظرہ دیویاں کر لو تواڈے کول محمد دی تی آؤندی ہے تے پھر اللہ حسین دی ماں نو آکھے گا فاطمہ امتیاں وال منہ تو کر دی جا بخشتا میں جانا. جس بیٹی دی یہ شان اس باپ دا کی مقام. خیرے بھی چلے گئے نمبر عیسیٰ علیہ السلام دا آیا انہاں بھی فرمایا من بعدی اسمہ احمد میرے بعد ایک احمد آئے گا اللہ دا رسول ہوئے گا آخری رسول ہوئے گا نا بھی داس دیتا احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم.
میں پچھلے جمعے اتھوں تک واقعہ بیان کیتا سی کہ دائیاں آئیاں اور ہون سرکار نو کھڑن لگیاں نے، مگر اس تو پہلا ایک بڑا زبردست واقعہ رہ گیا سنان والا، میں چاہوانا تواڈی خدمت اچ میں اے موتی بھی پیش کرا۔ ابو لاب دی نوکرانی جدا ناسی سویبا، کئی صوبیہ پڑھ دے نے، اصل لفظ سویبا ہے، اینے جدو سنیا کہ اللہ تعالیٰ نے چان نالو بھی سونا پتر دیتا ہے، چان نال پاگلا وانگو جنگل وچ دوڑ گئی تے سامنے ہو ایدا مالک ابو لاب ملیا، تے دوروں ہی ابو لاب نو کہن دیئے اے ابو لابا مبارک ہووی، اللہ نے تیرے پتر نو تیرے پرانو ایک بڑی سونی نشانی دیتی ہے، مبارک ہووی۔ ابو لاب نے شہادت دی انگل نال دوروں ہی انج کیتا، جا پھر او دے آن دی خوشی وچ تینو آزاد۔ اے سویبہ کہندی ہے مدتاں گزر گئیاں، حالات بدل گئے، ابو لاب دے بھائی سرکار دے چاچا جان سیدنا حمزہ رضی اللہ تعالی عنہ نو خواب آئی، خواب اندر ابو لاب نو ویکھیا اگ دیاں بیڑیاں پئیاں نے، اگ دے تاپ پے نے دے گلے اندر، فرشتے نو مار رہے نے کیونکہ انہیں کلمہ نہیں سینا پڑیا، دشمنی بڑی کردا سی، پیڑے آل تے بانکے دیاڑے۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ پھر بھی پیو مغرو ویکھی سی، دل نو کروٹ بھریا گیا تے خواب چی پوچھیا اے ابو لابا تیرا اے ہی حال ہے؟ ابو لابا دے بھائی جان میں کی دسا، میں بڑی غلطی کیتی سی، کائی کملی والے نال مخالفت کر کے، کاش میں اس نبی نو وٹے نہ ماردا، کاش میں اس نبی دی عزت کردا، سارا سال مینوں کھان واسطے لوہے دے دانے ملدے نے اور پین واسطے پیپ ملدی ہے جنمیاں دی، میں نہیں کھاندا تکے نال کھواندے نے، مگر اے میرے بھائی حمزہ جدوں پورا سال لنگ جاندا ہے بارہ ربیع الاول آندی ہے، تے جدوں دن چڑھدا ہے اللہ تعالی حکم دیندا ہے جیڑی انگلی نال نے کیا سی جا تینو آزاد کیتا، انگلی اتے جنہ کو پانی آندا ہے اینا کو پانی اینو چٹا دیا، جاؤ جیڑے مردی عالم نو پوچھو پاوے سنیاں دا ہووے تے پاوے بابیاں دا، کافر اور مشرک نو مرن تو بعد جزا نہیں ملے گی، مگر میرے آقا دے تشریف لے آن دی خوشی اگر کافر بھی کرے گا تے انشاءاللہ میرے اللہ دی رحمت تو دور نہیں ہو۔ ایک انگل جنا پانی رکھیا جاندا ہے اور او منو چٹا دتا جاندا ہے، ہائے حمزہ کدی میں دوواں تھاں نال انج کیتا ہوندا، جا تینو آزاد کیتا تے اینا کو پانی تے لب جاندا، کاش میں چولی چک کے کیا ہوندا، جا تینو آزاد کیتا رج کے ٹھنڈا تے مٹھا پانی تے پین نو لب جاندا، مگر قسمت میری خراب، او صحیح انگل نال میں کیا
جاتے نو آزاد کیتا تے اللہ تعالیٰ نے او انگل انج دی میری پھڑ لئی ہے کہ سال دے سال اللہ تعالیٰ میں نو اس انگل جنہ پانی پیا دے. میں تے کو ہور مسئلہ کر لگا اسی الحمدللہ سنی لوگ سال دے سال ختم دعائیے سال دے سال پیران دا عرس کریے سال دے سال بارہ ربیع الاول دا جلوس کڈیے یا سال دے سال اپنے پیر دے قدماں وچ جائیے. اگر یہ جرم ہوندا تے سال دے سال میرا رب بھی کدی پانی نہ پیا. بڑا ایک نقطہ ہے اے اولیاء کرام دے عرس, اے فقراء عظام دے ڈیرے, اے دین دے مدرسیاں دے سالانہ جلسے, اے سالانہ ختم بالکل جائز ہے. اگر نجائز ہوندے تے اللہ تعالی پورے ایک سال تو بعد ابو لہب نو پانی نہ پی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امی جان فرماؤندیاں نے کہ بڑا چاہ سرکار دے دادا جان نو کہ ایک واری میں پورا پنڈ کٹا کرا اور سارے پنڈ والیاں نو اپنا پوترا وکھاوا. صلاح کیتی, مشورہ کیتا کہ نیرا پوترا خالی بھی نہیں وکھاڑا. مکے دے چار قبیلے سن وڈے, قبیلہ اے بنو تمیم, قبیلہ اے زورا, قبیلہ اے بنو قلب اور قبیلہ اے بنو قریج. جواں قبیلیاں دے سرداراں دا کٹھ کیتا خانے کعبے, انہاں دا ان پانی بھی پکایا اور ودیا دعوت بھی پکائی تے فرمایا میرے رشتے دارو ایتھے ہی پویو, میں اپنا پوترا لیاؤں نا ذرا اونوں ویکھ. اے کنویں دن دی رپورٹ ہے؟ ستویں دن. سارے قبیلے دے لوگ بیٹھے نے اور تیلیاں نال بوٹیاں وہ کر دینے دندا جو اتو ہی سید عبد المطلب صاحب تشریف لیا. فرمایا میں نو چوکے اگر ایک کے کول کھڑا بڑی دیر لگ جائے گی, یہ تسی چل کے دے کول آؤ تے بڑی دیر لگ جائے گی. میرے دل دا ایک پروگرام ہے, بڑے بڑے سیانے تواڈے وچ بیٹھے نے, تورات دے عالم بھی بیٹھے نے, زبور دے عالم بھی بیٹھے نے, میرے اپنے سیانے بھی بیٹھے نے. اے میں سامنے رکھ دیتا اپنا پوترا اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم سفید کپڑے وچ لپٹے پئے دے اور خانے کعبے دی دہلیز تے پئے نے اور چواں قبیلیاں دے سردار بیٹھے نے. فرمایا اے مکے دیو سردارو, آؤ پھر رل مل کے اسی سوچئے ایدا نا کی رکھ. معلوم ہوندا ہے اللہ تانوں تھی دے پتر دے تے نا سوچ کے رکھیا تو اینا ناواں دی بھی بڑی تاثیر ہوئی. جنہ دے نا اسلامی نہیں اونا دی تاثیر وکھری ہوئے گی اور جنہ دے نا اسلامی ہونگے اونا دی انشاءاللہ تاثیر وکری ہوگی. میرے پینڈ دیو سیانیو سلام مشورہ کرو,
ایدہ نا کی رکھیے تے نا رکھن تو پہلو سنو نا اے ہو جیا ہوئے کہ جڑا آج تو پہلو کسے دا نا ہوئے جڑا آج تو بعد پھر کسے دا ہوئے بھی نا انج دا نا رکھے ہو کہ جی دا نا لے آئیں روح ٹھنڈ پہ جائے جی دا نا لیا غم ٹر جائے جی دا نا لیا سکون مل جائے بڑے بڑے سیانے بیٹھے ہو میں تواڈے کولوں کو پیسے وصول نہیں کر لگا کہ میرے پوترے دی تلی دے لیا کے رکھو اللہ دا میرے تے بڑا کرم ہے نہ اس واسطے تانوں تکلیف دتی ہے ایدا نا رکھ جڑا مکے دا سردار گنیا جاندا سی آندے نے جدوں وی لڑدا ہے پہلو شریکا ہی لڑدا ہے اللہ شریکے کولو بچائے اے شرک نالو وی ڈڈ اتبا کھلوتا آندہ عبدالمطلب صاحب ہے تو اڈا کی انصاف ہے سویر دا پائے یا جے سانو روٹی چھوٹی کھا بیٹھے ہیں اگو پھر پوکھ لگا لگ پئی ہے تے نکا جا کام میں اگے دا نا رکھو رکھ دیو نا جے ہو جائے نا ساڑیاں بچیاں دے دیں او ہو جائے نا اے دا بھی رکھ دیو ساڑے بالا دا نا عبدالعزا کسے دا نا عبداللات کسے دا نا عبدالمنات کسے دا نا عبدالود کسے دا نا عبدالسوا کسے دا نا عبدالیغوث ہر دا ملدا جڑا نا تانوں ودیا لگدا ہے رکھ دیو دادا یورا دیا کہا میں جترو آگے فرمایا واہ واہ بڑا افسوس ہویا صبح تیری گل تو اس بچے نو اپنے بچیاں وانگر را سمجھنا ہے میری آنکھاں کولو پوچھے اے بچہ تو آڈیاں بچیاں وانگر دا نہیں پندرویں صدی دا مسلمان دے اج پیا جمدا اے جنوں اے ہی نہیں پتا وضو دے فرض کنے نے آ میرے نبی دی شان پوچھنی اے تے دادے کولو پوچھ تسی آندے اور آلدا ملدا نا رکھ دیو میں نا نا ایدا نا انج دا رکھو کہ کسے نے او جا نا نہ رکھیا ہوے نا اج تو پہلو نا اج تو بعد اور تسی مینوں آندے ہو نا رکھو ایو جا نا مینوں بارا نہیں کھاندا کوئی عجیب نا رکھو دادا ہی دی نگاہ پوترے دے پئی حیران ہو گئے کہ حضور صلی اللہ علیہ وسلم ہستے سن پئے اور جدو دادے نے اتو ویکھیا تے بالکل چن وی اپنی سیر تے کھلوتا نا رکھو وہی رلدے ملدے نا اسی بھی رکھنے ہاں جے کسے دا نا بشیر ہے دوجے پرا دا نا نذیر ہے تیجے دا نا فقیر ہے چوتھے دا نا کریم ہے رلدے ملدے نا اسی بھی رکھنے ہاں ساری دنیا رکھدی ہے تے عبدالمطلب صاحب تسی بھی کوئی او نا رکھو جڑا رلدا ملدا ہو میں پشاور جلسے تے گیا دو کو سال دی گل ہے اور جنہیں میں اس حدے ایسی پتھان نے روٹی شوٹیوں نے منو کھوائی
میں کیا جناب تہاڈا نام کی ہے؟ آندا میرا نام محبت خان. ٹھیک ہے جی. اتوں ایک منڈا ہور آ گیا, آؤ جامی صاحب ان سٹیج تے چلیے. میں کیا تعارف تہاڈا کی ہے؟ میں محبت خان دا بھرا ہاں, میرا نام ہے صداقت خان. محبت خان صداقت خان. ایڈی دیر نو میں مائکروفون تے پہنچیا, اعلان کرن والے نے میرا نام اناؤنس کیتا. میں کیا جی تہاڈا کی نام ہے؟ سخاوت خان. ایک اور اتے بیٹھا سی پانی دا جگ لے کے, مینو شک پیا ہے بھی بھرا ہی لگتا ہے. میں کہ جی تہاڈا نام اگے زبردست خان. میں کیا کمال ہو گئی ہے, چنگی تیر تیز جڑی ہے بھائی. میں سخاوت خان ہوں, کیا سخاوت بھی نام صحیح ہے, صداقت بھی صحیح ہے, شرافت بھی صحیح ہے, تے زبردست خان ادا نام ایک ہی. اکے خوشہ جامی صاحب ہم فقیروں سے جھوٹ نہیں بولتا. بات یہ ہے ہوں ہونا میں سی نال زبردستی یہ بھی آ گیا. اسا کیا ادا نام ہے زبردست, رل دے مل دے نا. عرب لوگ بھی رل دے مل دے نا ہی رکھتے سن, اسی بھی رل دے مل دے ہی نا رکھتے ہاں. تے عبدل مطلب صاحب خدا دا نا جے ساڈے ہاتھ ویکھو, سویر دا پائے اجے اتو ٹائم کی پیا ہوندا ہے, اتو دائیاں دے آن دا ٹائم پیا ہوندا ہے. رکھ دیو نا جیڑا نا تسا رکھنا. فرمایا چاہے میں رکھ دینا ایران. آج رات رو میں نو ایک خواب آئیے, پہلو دی تعبیر دس. عالمان بھی کیا گل کیتی جنا کام دی, سناؤ کی خواب آئیے تہن. اگے اج رات نو میں خانے کعبے ستا پیا, تے خواب اندر میں کی وینا, میری کانڈ وچوں ایک نور دی زنجیر نکلی ہے, جیدا ایک سرا عرش تے وے, جیدا دوجا سرا فرش تے وے, جیدا ایک سرا مشرق اندر ہے, جیدا ایک سرا مغرب اندر ہے. پھر نور دی زنجیر نور دا درخت بن گئی, ایدا ایک ایک پتا اینا روشن ہے کہ دنیا دیا ستر سورجاں نو بھی مات کر دیندا ہے. پھر میں کی وینا, کچھ لوگ ارشتے رہندے نے جڑے دیاں ٹاڑیاں نو جفا چاڑی بیٹھے نے, کچھ لوگ زمین تے رہندے نے جڑے دے ٹاڑیاں نو چمدے نے, کچھ لوگ مشرق چ رہندے نے جڑے دیاں ٹاڑیاں نال پیار کردے نے, کچھ لوگ مغرب اندر رہندے نے جڑے دے ٹاڑیاں نال پیار کرتے نے. عالم معبرین عالمو تورات اور زبور دے او عالمو, مینوں خواب دی تعبیر دس. ایک عالم اٹھیا, قرآن بھی کہندے یا خروج من بین صلب و ترائب. اے بابا جی جڑی تہاڈی کانڈ دی نور دی زنجیر ہے, او اے یہ تہاڈا جڑا سرا اے دا آسمان وچ ویکھیا جے, اے دا مطلب اے وے اے دے منن والے اتے بھی رہن دے نے, اے دے منن والے تھلے بھی رہن دے نے, اے دے منن والے مشرق وچ وی رہندے نے, اے دے منن والے مغرب وچ وی رہندے نے. اے دی تعریف عرشی کرے گا, اے دی تعریف فرشی کرے گا, سمندر دی ہر ٹھار اے دی تعریف کرے گی, سمندرہ وچوں مچھیاں منہ کڈ کڈ کے اے دی تعریف کرن گیاں, درختاں دیاں ٹاڑیاں اے دی تعریف کرن گیاں, پہاڑ دا ایک ایک پتھر اینوں سلام کرے گا,
آسمان دا ایک ایک تارا جھک پوے گا ایدیاں قدماں وال. فرمایا نہ رکھو تے پاویں نہ رکھو مسئلہ حل ہو گیا. جدی تعریف عرشی کرن، جدی تعریف فرشی کرن، جدی تعریف اگلے کرن، جدی تعریف پچھلے کرن، جدی تعریف بلال کرے، جدی تعریف اویس کرے، جدی تعریف ابو جہل کرے، جدی تعریف ابو لہب کرے، جدی تعریف اس جہان والا بھی کرے، جدی تعریف اس جہان والا بھی کرے، جدی تعریف فرشتے کرن، جدی تعریف خود خدا کرے، جدی تعریف سب کرن لوکو اونو تے آندے نے محمد. اس میں مفعول ہے، اس کا معنی ہے تعریف کیا گیا. یہ نام تعریف کا محتاج نہیں، تعریف کیا گیا جس کی تعریف خود خدا کرے اور کروائے اسے کہتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم. موسیٰ علیہ السلام مسجد وچ بیٹھے ہوئے سن، آواز آئی موسیٰ میرا ایک یار، میرا ایک سجن، میرا ایک بیلی چھپڑ وچ ڈب کے مر گیا، جا اونوں نوا کفن دے تے اودی نماز جنازہ پڑھ. اللہ تین واری بولے میرا سجن میرا بیلی میرا دوست میرا ولی چھپڑ وچ ڈب کے مر گیا، پھول گیا پانی نال، تے تو نبی ہے، جا جا کے انہوں چھپڑوں کڈ، نالے نوا نالے کفنا تے نالے او دی دعائے جنازہ بھی پڑھ. موسیٰ علیہ السلام نے سارے مرید نال لے، چلو بھائی اللہ دے ولی دی زیارت کرا دیئے. اگے اگے موسیٰ علیہ السلام مگر مگر او نادے امتی جدو لگے زیارت کرن تے سارے آندے نے توبہ توبہ. ایدے نال دا چرسیا، ایدے نال دا پنگیا، ایدے نال دا فراڈیا، ایدے نال دا گناہگار، ماں نے جمیا ہی نہیں، توبہ توبہ. موسیٰ علیہ السلام نے مریداں نوں کہا اینوں باہر کڈو، آندے نے آپ ہی کڈ لیا، اساں تے اینوں ہاتھ وی نہیں اُلانا. کوئی مالے دی تھی پہن نہیں جڑی دے کولو سکی رہی ہوئے، اور کوئی غریب نہیں جنہوں نے ایک واری روایا نہ ہوئے توبہ استغفر اللہ. اے موسیٰ علیہ السلام آج تک راضی غلط تو اڑے دے نہیں آئی، پر آج غلط آ گئی جی. موسیٰ علیہ السلام نے فوراً عرض کی دیئے تھے کہ لوگو میں کوئے طور سے چلنا تے اپنے اللہ نو جا کے پوچھنا. آلے اللہ دے کول ہی پہنچے نے تے اللہ نو پوچھیا یا اللہ لوکی کی آندے نے تو کی آنے؟ اللہ آندا جو پہلو آنا سا اوہی ہونا.
سنانا، او واقعی میرا ولی ہے، او واقعی میرا دوست ہے، او واقعی میرا سجن ہے۔ پوچھیا یا اللہ کیویں اخے گالے وے، نہ اے بندہ نمازاں پڑھدا سی، نہ اے بندہ روزے رکھدا سی، نہ اے بندہ زکاتا دیندا سی، ہر ویلے گھٹ ہی رہندا سی، پر ایک کام ضرور کردا سی، ادھی رات ویلے تورات نو کھولدا سی، تے جتھے لکھیا ہوندا سی محمد اوتھے بار بار بوسے لیندا سی۔ تے میں سوچیا اس بوسے دی برکت نال ایدی شراب تے پرتا پہ گیا، اس نان چومن دے صدقے نال موسیٰ میں مجبور ہاں، جڑا اس نبی دے پیر چوم لے، جڑا اس نبی دے ہاتھ چوم لے، جڑا اس نبی دا نا چوم لے، میں رب ہو کے انہوں آپ چوم لے۔ میرا یار ہے، میرا اے ویلی ہے۔ موسیٰ علیہ السلام نے فرمایا او نمازیو کام تے ہے کر گئے، تسی نیری نماز چی لگے پے ہو، اے ادھی رات ویلے اس نان چومدا سی کہ جنوں خود رب چومدا ہے۔ بھائی دا نا تے پھر ہونا چاہیدا محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک میں جزاک اللہ شکریہ علمی نقطہ گجرا لے مسلمانوں کی یاد کرو گے تہاڈی خدمت پیش کر لگا، یاد رکھیو اور قدر کرو۔ ایک لاکھ اور 24,000 نبی آخو علیہ السلام اجمائی، ایک نبی ایک رسول ایک پیغمبر بھی ایسا نہیں جیدے نام در توانو اے تین نام کٹھے لب جان، ہے میم دال۔ کی بن گیا؟ حمد۔ حمد دا معنی تعریف۔ کسے نبی رسول پیغمبر دے نا اندر اے تین نا کٹھے کوئی نہیں، اصلی تے ہائے پا چلو ہے مشہور ہوئی ہے، ہے میم دال۔ اے حمد کسے بھی نبی دے نام وچ موجود نہیں، مگر آو ذرا صاحب لائیے اس حمد دا ساڈے نبی نال کی تعلق۔ تانو میں گل سنائی سی حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ نو بابا جی خواب وچ ملے کہ میں ابراہیم دے کی فرمایا سی انہاں نے تیے اپنے پتر دا کی نہ رکھی، اچھی بولو احمد۔ ستواں دن جدوں آیا تے دادے اوراں نے نا رکھ دتا محمد۔ احمد ویغ لو، احمد اندر بھی احمد، محمد اندر بھی احمد۔ 50,000 سال نالو لما دن ہونا کہ احمد اللہ تعالی ایک نعرہ مارے گا، وامتاز الیوم ایوہ المجرمون، اے نمازیو بکرے ہو جاؤ اور بے نمازیو بکرے ہو جاؤ، ماں پیو دی عزت کرنا لیو بکرے ہو جاؤ اور ماں پیو نو بست کرنا لیو بکرے ہو جاؤ۔ اللہ جی دو بکھو بکھ کر دے گا، دودھ دا دودھ تے پانی دا پانی، جدو اللہ بکھو بکھ کرے گا۔ ہون اللہ تعالی اپنے ولیاں وے چنڈے ونڈا لگا جے، توجہ فرماؤ
ابو بکر نو صداقت دا جھنڈا، عمر نو عدالت دا جھنڈا، عثمان نو سخاوت دا جھنڈا، علی نو شجاعت دا جھنڈا، حسین نو شہادت دا جھنڈا، نبیاں وچوں جھنڈے ونڈے گا اور بڑے جھنڈے ہون گے، حافظاں دے ہاتھ اندر بھی جھنڈے، عالماں دے ہاتھ اندر بھی جھنڈے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرماتے نے ایک جھنڈا اللہ مینوں بھی دے گا، میرا جھنڈا سارے جھنڈیاں نالوں بڑا ہوے گا، میرا جھنڈا ایڈا کو بڑا ہوے گا کہ دوجے جھنڈیاں والے بھی میں چھاویں آ جان۔ صحابہ کرام نے پوچھا جناب تہاڈے جھنڈے دا نام کی ہے؟ فرمایا میرے جھنڈے دا نام ہے لواء الحمد۔ زور میں صرف اس واسطے پیا دینا، احمد اندر بھی احمد، محمد اندر بھی احمد، جڑا چنڈا ملنا ہے اس چنڈے اندر بھی احمد۔ پھر حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ تعالی قرآن مجید دے حافظ نو بلائے گا، اللہ کہے گا حافظ جی، ہاں یا اللہ، حافظ جی قرآن مجید سنانا شروع کرو، ایک ایک قید پڑھتا جا، ایک ایک پوڑی چڑھتا جا۔ پھر اللہ تعالی نبیاں اندر، پھر اللہ تعالی صدیقاں اندر، پھر اللہ تعالی غوثا دے خطبہ اندر، انشاءاللہ تسا اپنے پیراں دے مگر ہونا ہے، انہاں دے کول بھی چنڈے ہونے نے۔ اللہ مقام دے وے گا، اللہ سیٹاں دے وے گا، اللہ جگہ دے وے گا۔ لے ابراہیم ہے تیری تھائیں، لے موسیٰ ہے تیری تھائیں، اے عیسیٰ ہے تیری تھائیں، اے یونس ہے تیری تھائیں۔ حضور فرماندے نے سارے دیاں تاواں محشر دی عدالت وچ ہون گیاں، جے میری تھاں اللہ دی کرسی نال ہوے گی اور اللہ تعالی دے نال ہوواں گا۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈے اس مقام دا کی نام ہے؟ فرمایا مم مقام محمود۔ پندرہ سولہ سیرت دیاں کتاباں میں کھنگالیاں نے کہ تا جوڑ نال جوڑ یہ تسبیح بنا کے تانوں دے دیتی۔ چھنڈے اندر بھی حمد، مقام اندر بھی حمد، امیدے رکھے ہوئے نام اندر بھی حمد، دادا جی دے نار رکھے ہوئے اندر بھی حمد۔ ایدہ مطلب اے وے حمد دا، تعریف دا میرے نبی نال اک خاص تعلق۔ Thank you.